پہلے میری گل سنو، پہلے انبیاء علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے، انبیاء علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے، کسے نبی دی امت دی مدد واسطے اللہ تعالیٰ فرشتے نہیں نازل فرمائے، کسے نبی دی امت واسطے فرشتے نہیں نازل فرمائے۔ جنگ بدر دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دے صحابہ وال فرشتیاں نو بھیجے ہے، جاؤ جا کے میرے صحابہ دے نال رل کے، میرے نبی دے صحابہ دے نال رل کے جہاد کرو۔ پیلے رنگ دی پگ بنی ہوئی سی سیدنا جبرائیل علیہ السلام نے، ایج بمبل کڈیا سی، گھوڑے تے سوار سن، صحابہ پاک نے ویکھیا آنکھاں دے نال کہ جبریل آئے نے، نال پورا لشکر لے کے آئے نے، باقی فرشتیاں دے چٹے امام شریف بجے ہوئے سن تے جبرائیل علیہ السلام دے پیلے رنگ دا امام شریف بجے ہوئے سن۔ سمجھ نہیں لگی نے؟ امتیازی رنگ، سپاہ سالار جو سن، سپاہ سالار جو سن، تا کر کے ایمانداری نال دسو، ادھر میرے حال توجہ کرے جے، سچی گل کرے جے، جبرائیل علیہ السلام دی تا اے طاقت ہے کہ پر مارنا سارے کافرانو چوکتے مودہ کر دے ون، اتو چوکتے پہاڑوں نہ دیتے سٹ دے ون۔ اللہ تعالیٰ جل شانہ نے اس اپنے پیارے فرشتے جبرائیل علیہ السلام نو اے طاقتہ بخشیاں نے، تے لڑ دے کیوں پہنے؟ تلوارہ لے کے امام بن کے حضور دے صحابہ فرما دین، جنگ بدر دے اسا اندر ویکھیا، اسا کی ویکھیا کہ اسی تلوار چکیے کافر دے گاٹے لاونا استے، اجے ساڑی تلوار اتائیوں دی سی، او دا گاٹا پہلے ہی لے جاندہ سی، فرشتہ پہلے ہی گاٹا لا کے ساڑ دیندہ سی۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اے اللہ تعالیٰ جل شانہ نے کسے نبی نو بھی نہیں عطا فرمایا جڑا اپنے محبوب نو عطا فرمایا۔ پتہ جے کیوں؟ بس اتھی آپاں تھوڑا جا 5 منٹ دا ذوق بنا کے تے آپاں دعا کر دینے، تقریر ختم ہو گئی، اتھی نہ کوئی بس اچھی بولو سارے بیلی سبحان اللہ۔ روزے نال تو انہوں پتہ گلہ خشک ہو جاندہ ہے، پھر بولے نہیں جاندہ، ویسے بھی روزہ پھر چاولاں چولاں نہ رکھنا پہندہ ہے، ان دی وجہ نال اس طرح تو اڈا ذوق شوق جڑا ہے نا میں ایک پورا نہیں بندہ، لیکن گل چپار ہوئے تے دل اتے اثر کر جاندی ہے۔ گل تیری تے میری نہیں، گل سونے آدھی ہے جڑی ساری کائنات تو پارے نے۔ ہاں گل تو اڈی میری ہوئے تے ہولی ہو سکتی ہے، لیکن وہ سونے دی گل ہے جڑے ساری کائنات تو بارے نے۔ ذرا اچھی بولو سبحان اللہ۔ ادھر دیکھو حضور دے صحابہ فرماندے نے پیلے رنگ دی پاک حضرت جبرائیل علیہ السلام دے شیر مبارک دے سی، ایویں انسان والا کپڑے کرتا پایا، آپ سرکار نے تلوار لئی، نال فرشتے نال انہاں دے امام شریف چٹے، اسا اکھاں نال ویکھے، او کیوں رب سونے نے مہربانیاں فرمائیاں؟ حضور دے یاراں نے ماحول ہی انج دا بڑھا دیتا سی۔ ہاں انہاں ایویں دا ماحول بڑھا دیتا سی، فرشتیاں نو چاہت شوق آیا ہونا ہے کہ سونے ربا سانو نہیں اجازت دینا ہے، اسامی انہاں دا سنت طریقہ ادا کریے جی میں تیرے محبوب دے یار پہ کر دینے۔ اوہ فرشتے تے ایک عام فرشتہ بھی ہوئے تو ان دی طاقت کائنات دے کافرہ نالو زیادہ ہے کہ نہیں؟ مان دے ہو کہ نہیں؟ نوری مخلوق ہے، رب دے نوری فرشتے نے، ہے میں گل کہ نہیں؟ ایمانداری نال دسو یارو، جیڑا جو بندہ حضور دے نور دا انکار کرے، گل سنو، حضور دے نور دا انکار کرے، انہوں شرم ہونی چاہیے تے ڈوب تے مر جانا چاہیے، حیا کر جس محبوب دی خدمت چاہ کے، جنہ دے سپاہی بن کے، جنہ دے سپاہ سالار بن کے، جنہ دی نظر دے اگے سپاہ سالار بن کے تے خادم بن کے اگے فوجی بن کے جبریل جیسے فرشتے پہ لڑ دے نے، تو اس محبوب دے نورانیت دا انکار کرنا ہے، تینو شرم نہیں ہوتی؟ اس حضور نبی نو نور نہیں ملنا ہے؟ اللہ اکبر و کبیرہ، ذرا اونچی بولو سبحان اللہ۔
آقا انعامدار مدنی تاجدار صاحب الاخلاق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا کلمہ پڑھنے والے اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرنے والے او میرے سنی غیور نوجوانوں حضور دے صحابہ دا ماحول ویکھیا ہے میرے نبی دے یاراں دا کردار ویکھیا ہے انہاں دے سار قربانیاں فرشتیاں ویکھیاں نے خدا جل مجد الکریم نے ویکھیا ہے رب وحدہ لا شریک نے او فضا ویکھیے ادھر بھی اسلام دے جناب اعلان ہو رہے نے ادھر بھی اسلام دیاں فضا مار رہیاں نے ادھر بھی جناب اعلانات ہو رہے نے دن بدن میرے نبی دے جانی سارا ہر شے لے کہ میرے محبوب تو قربان کرنا واسطے آ رہے نے رب وحدہ لا شریک نے فرمایا محبوبہ گھبرا نہیں جڑے انج دے جانی ساروں من جڑے انج دیاں جانا مارن والے انج دا سب کچھ لے کے قربان کرن والے ہون اسی انہاں نوں کلیاں نہیں رہن دیندے اساں جبریل ورگیاں نوں بھیج کے انہاں دی مدد کروا دینے ہیں اور میں اگلی گل کرنا فرشتے اگر انہاں چو ایک بھی ہوندا سارے کافراں نوں ولیٹ کے چک کے مار سٹ دے ہر شے تباہ برباد ہو جاندی ایک لمحے دے اندر جناب سارے کافر غرق تباہ برباد ہو جاندے لیکن رب وحدہ لا شریک دے فرشتیاں انج نہیں کیتا انہاں نے عرض ہوئی کیتی ہونی ہے پروردگارا اے جڑا تیرے یاراں تیرے محبوب دے یاراں دا طریقہ ہے سانوں بڑا چنگا لگدا ہے انج کرتا شریف پایا ہوئے سر تے امامہ شریف بنیا ہوئے ہاتھ دے اندر تلواراں ہون اساں وی انج گھوڑیاں تے سوار ہوئے جویں صدیق اکبر فاروق اعظم عثمان و علی بیٹھے ہوئے تا اقبال آخدہ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو نہ تلواراں لانے نہ ہتھیار لانے نہ خوراکاں انہاں نالوں زیادہ نے نہ جسم وچ جناب انہاں نالوں تگڑے نے نہ نفری دے اندر انہاں نالوں زیادہ نے نہ سواریاں انہاں نالوں زیادہ نے نفری بھی 313 دی او 1000 دا لشکر ہے ادھر تلواراں بھی جنگلو تے بالکل جناب ماڑیاں نے ادھر تلواراں بھی بڑیاں انہاں کول اعلیٰ قسم دیاں بڑیاں ہوئیاں نے ادھر نبی دے یاراں کول گھوڑے بھی گنتی دے نے تلواراں بھی گنتی دیاں نے خوراک بھی گنتی دیے اسباب بھی تھوڑے نے ادھر اسباب زیادہ نے خوراک بھی انہاں کول زیادہ ہے انہاں کول تلواراں تے نفری بھی زیادہ ہے لیکن رب کریم دی شان ویکھ یاراں دے سار قربانیاں ویکھے فرشتے بھیج کے رب نے مدد کر کے دسیا ہے اساں نفری نال نہیں اساں تلواراں ہتھیاراں نال نہیں اسیاں اٹماں نال نہیں اساں جگ دیاں نفریاں تے انہاں دے ہتھیاراں نال نہیں اساں جدوں وی مسلماناں نوں غلبہ دینے ہیں انہاں دا تقوی پرہیزگاری اثار قربانی جذبات اسلام والے ویکھ کے اساں انہاں نوں ہمیشہ غالب ہی رکھنے ہیں جڑا ساڈے دین تے استقامت والا رہندا ہے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی اقبال آخدا ہے او نوجوانا او مسلمانا آج بھی او نبی دے یاراں والا جذبات شوق محبت پیدا کر لے او کردار نبی دے غلام والا پیدا کر لے او اپنا رہن سہن اپنا وضاقت بول چال اپنا نظام نبی دے یاراں والا پیدا کر لے آج بھی رب دے فرشتے تیری مدد واسطے آ جان سمجھ نہیں لگی نے اس وجہ نال دوستو
बयान तो जिन्ना मर्जी करो मुकदा ही नहीं। इन्हां दोस्त नबी दे यारां दी गल मुकदी नहीं, जान इशारां दी गल मुकदी नहीं। सिर्फ इतना अर्ज करांगा, खाली गल्लां करन नाल हुण बंदा किसी दी गल करे भी मियाँ एडा मेहनती एडा मेहनती एडा मेहनती 5000 दिहाड़ी पा लैंदा है। खाली गल्लां कर करके बंदा उहदी तारीफ कर करके ते बह जावे ते आप कुछ ना करे ते किसे कोई रुपया भी नहीं आके देना। वो 5000 उहनूं ही लभना जिन्हें मेहनत कीती है। इस वजह नाल आपां कुछ करांगे ते सानूं भी रब सोना जरूर मेहरबानी फरमा छड्डेगा। दिल च एतकाद पक्के रख, पुख्ता अकीदा रख, परहेजगारी तकवे नूं अपना जेवर बना लै। ए दुनिया दे अंदर भी इज्जत है ते कबर हशर दे अंदर भी इज्जत है।